فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ فرمانے میرا پیغمبر میں کو تین دی قسم، زیتون دی قسم، تین زیتون، تین دا مانا انجیر، زیتون انجیر اون علاقے دین جرے علاقے دے اندر حضرت عیسیٰ علیہ السلام مبعوث کیتے گئے۔ اللہ کریم نے طور سینا دا تذکرہ کرنے ہوئے قسم چاہتی، طور سینا او علاقہ ہے جتھا موسیٰ علیہ السلام بھیجے گئے۔ اگو اللہ کریم نے اون شہر دے گلیاں دی قسم چاہتی ہے جرے شہر دے گلیاں دے اندر امام کائنات اللہ کریم نے فرمائے وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ۔ اے او شہر جنجا اللہ کریم نے قسمہ چاہتے ہیں۔ توجہ میری طرف کریں، اے دے بالکل نہ دیکھ سے میں بات ختم کر دیتا ہوں۔ ایک موقع ایو جیاں بھی آئے، توجہ ہے، اللہ دے پاک نبی مکہ چھوڑ کے مدینہ تشریف کی دیوینن۔ توجہ میری طرف کری، چھوٹے بچے آرام کرواؤ۔ مکہ چھوڑنا پائے گئے، مکے آج مکے دا ماحول تنگ کر دیتے۔ توجہ ذرا، نبی کریم علیہ السلام مکہ چھوڑ کے ونجن لگے، اللہ دے پیغمبر دے اکھاں وچوں آنسو آ گئے۔ وطن ہوندے، نبی کریم علیہ السلام کو وطن بڑا پیارا آئی۔ اللہ دے پاک نبی مکہ چھوڑ کے تھوڑا جہاں توجہ کرتے ایک بات کو ذہن تے بلہا تک میں مکہ مدینے دی سیر کروا کے بات ختم جا کرے سا نال چل دے ہو میرے، توجہ ہے انشاءاللہ۔ بعض بندے بیٹھے ہونا نا تے ذہن حاضر کانی ہوندا، سمجھو کانی بیٹھے ہوندے تے تساں جلے ذہن حاضر کر باسو پیچھے تورے بہن دا فائدہ تھی سی۔ غور کری ذرا، نبی کریم علیہ السلام مکہ چھوڑ کے مدینہ ونجن لگے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث نے مروین جامع ترمذی دی روایت ہے، اللہ دے پاک نبی دے اکھاں وچوں آنسو آ گئے۔ پہلی حدیث مکہ مکرمہ دی عظمتیں، پہلی حدیث مکے دی فضیلتیں، پہلی حدیث مکہ مکرمہ دی اہمیتیں۔ اللہ دے پاک نبی نے مکے دو رخ انور پھیریا، آپ نے بیت اللہ دی طرف اپنی رحمت دا چہرہ پھیر کے فرمایا ما اطیبک من بلد واحب الی لولا ان قومی اخرجونی من کے ما سکنت غیرک۔ اے مکہ مکرمہ، میں کو سارے دنیا دے شہریں کے زیادہ پیار تیرے نالے، میرے دل دے اندر محبت ہے تتیں شہر دیے، میرے نال اگر پیار تے واسطہ ہے تتے دے، لیکن اخرجنی قوم کا، اگر تیری قوم میں کو مکے دے وچوں نہ کر دی، ما سکن تو غیرہ کے۔ اے مکہ، اللہ دی قسم چاہ کے آدھا میں آمنہ دلال، اگر تیری قوم میرے اتے ستم نہ کریں دی، اگر تیری قوم میرے معصوم بیٹے دے چہرے تے دھپڑ نہ مریں دی، اگر تیری قوم میرے سجدے دی حالت دے اندر میرے جسم تے اوج نہ رکھ دی، اگر تیری قوم میں کو پتھر مار کے میرا جسم لہو لہان نہ کریں دی، اگر تیری قوم میں کو جادوگر تے شاعر تے مجنون تے ساحر نہ دی، اے مکہ اگر تیری قوم میرے اتے ظلم نہ کریں دی، ما سکن تو غیر کے، میں تیرے علاوہ کہیں شہر رہن واسطے پسند نہیں کریں دا۔ اللہ کو ورشاں تے تو پیارا ہی تے محمد دل
دل چ تو پیار آئی مکہ تے شہر دی بڑی عظمت ہے اللہ کریم فرمیندے اے او شہر ہے جڑا کائنات دے شہراں وچوں آلہ ہے اے او شہر ہے جڑا کائنات دے شہراں وچوں عظمت والا ہے اے او شہر ہے جڑا کائنات دے شہراں وچوں مقام والا ہے وجہ کیا ہے اللہ کریم فرمیندے اے او وجہ ہے کہ شہر دی نسبت سے واسطہ مصطفیٰ نال جوڑ گئے جرے جرے شہر دی نسبت جڑدی ونجے اللہ ان نسبت والی چیز دی عظمت کو ودھین دے سمجھ آئیے کہنا یہ مکہ ہی ہوئی توجہ ہے مکہ دی عظمت دی بے شمار وجوہات ہیں توجہ میری طرف کریں یاد کرنا جو بے شمار وجوہات ہیں مکہ دی پہلی وجہ مکے دی عظمت دی پہلی وجہ کیونکہ مکے دے اندر اللہ دا گھر بیت اللہ موجود ہے تو جو ہے بھاویں چاچڑا شریف حاجوان کریں بھاویں سیون شریف حاجوان کریں اللہ دی قسم ہے تے کو تھا بیت اللہ نہیں ملنا بیت اللہ مکے دے اندر ہے تے مکے دی عظمت دی پہلی وجہ کہیں دے اندر اللہ کریم دا گھر بیت اللہ موجود ہے بیت اللہ دی تعمیر دے 11 مراحل کتی بیت اللہ دی تعمیر 11 دفعہ کی گئی ہے پہلی دفعہ اللہ کریم دے فرشتے تعمیر کیتا دوجی دفعہ حضرت آدم علیہ السلام نے تعمیر کیتا تیجی دفعہ حضرت آدم دے پتر تعمیر کیتا توجہ کرتے تعمیر دے مراحل سن گا چوتھی دفعہ حضرت ابراہیم تے حضرت اسماعیل مل کے تعمیر کیتا پنجویں دفعہ امالیک بادشاہ نے تعمیر کیتا چھویں دفعہ قبیلہ بنو جرہم نے تعمیر کیتا ستویں دفعہ اللہ دے پیغمبر دے جد امدد پردادا قسی بن کلاب نے تعمیر کیتا اٹھویں دفعہ اللہ دے نبی کریم دی عمر 35 سال ہے قریش نے رل کے میرے نبی دی موجودگی دے اندر تعمیر کیتا نویں دفعہ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہ نے تعمیر کیتا دہویں دفعہ عبد المالک بن مروان دے حکم تے حجاج بن یوسف نے تعمیر کیتا 11ویں دفعہ سلطان چہارم عثمانی نے 1040 ہجری دے اندر تعمیر کیتا اللہ فرمے دے مکے دی عظمت دی وجہ ہے کہ دے اندر میں اللہ کریم دا گھر ہے بیت اللہ ہے ان اول بیت وسع للناس للذی بے پکت مبارکوں وہدى للعالمین مکے دی عظمت دی پہلی وجہ کہ دے اندر بولو اللہ دا جچے بیت اللہ ہائے ہائے نبی کریم فرمائے جی پہلی نظر بیت اللہ تے پہنچ ونجے جیری دلی دی آچا کرے اللہ کریم دی دعا رد نہیں کرنا تے کہیں ویلے تک وہ اللہ نصیب کرے تے جی نظر پائے ونجے نا بیت اللہ تے انہاں دھاڑا نکل جا پیا ہوں جن میرا تے ایمان ہے کو کافر تے کراڑ بندے دی جو نظر پائے ونجے بیت اللہ دی تاثیر اتنا ہے کہ اونجا بھی چیخا نکل ویسا مسلمان تے دور دی بات ہے اون جا تے کھڑا کر جتھا لوگیں دی نظر پوے بیت اللہ تے دل کش منظر بیت اللہ دا اللہ کریم فرمے دے میرا بندہ ساری کائنات دے شہر کٹھے کر مکے شہر دی عظمت دا مقابلہ نہیں کر سکدے کیونکہ مکے دے اندر آکو بیت اللہ ہے مکے دے اندر بیت اللہ ہے بیت اللہ دیاں کیا باتیں ایتا اتنا عظمت والا بیت اللہ ہے
حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی ہیں. ابو داؤد دی روایت پہ پڑھنا. بیت اللہ دی عظمت غور کر. حضرت جابر بن عبداللہ فرمائیں اللہ دے پیغمبر دی زبان کو لو میں جابر نے ایک روایت سنے. اللہ دے پاک پیغمبر کیا بیٹھے آدھے نہا نبی اللہ ان نستقبل القبلۃ بقولن رواہ ابو داؤد. حضرت جابر رضی اللہ عنہ فرمائیں اللہ دے پاک نبی بیت اللہ دی عظمت بیان کریں گے فرماون لگے خبردار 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 کدی بھی حاجت کرنی ہوئے پیشاب کرنا ہوا ہے تب بیت اللہ دو رخ کر کے پیشاب نہ کیتا کرو کیونکہ بیت اللہ دی اللہ پاک نے شان بھی اعلی. یہ ذرا تھوڑا جہاں اگتے غور کریں یہ تو پیشاب دی گال ہے. نبی کریم علیہ السلام دی حدیث حضرت ابو سعید خدری راوی ہے بخاری شریف دی حدیث فرمایا نبی کریم علیہ السلام نے منع کیتے نہا این یبزق الرجل بین یدیہ. اگر کئی بندے کو تھوکائی ہوئی ہے وہ بندے دے سامنے بیت اللہ موجود ہے. اللہ دے نبی فرمائے میں ہوں بندے کو منع کرے نا بیت اللہ سامنے ہوئے تو سامنے والا تھکن دی اجازت. یہ مقام کے کہنا اللہ فرمائے دے مکے دی عظمت دی پہلی وجہ کہ ان دے اندر بیت اللہ ہے. کیا ہے کیا ہے بیت اللہ ہے. اللہ کریم نے دی عظمت بھی اعلیٰ بنائی ہے. اللہ فرمائے دے دنیا دے اندر پہلے پہلے جری شاید تعمیر کی گئی ہے ان دا نام بیت اللہ ہے. رب دا قرآن ہے. اللہ کریم نے قرآن کریم میں جو ساریاں باتاں سمجھا دی چاہ سورت آل عمران آیت نمبر 26 اللہ فرمائے دے ان اول بیت وضع للناس للذی ببکت مبارکا وہدی للعالمین. اللہ فرمائے دے جرا بیت اللہ مکے دے اندر پہلے پہلے بنایا گئے ایجا دو صفتین بیت اللہ دیاں یاد کر کے وہاں بیت اللہ دیاں بولو. اللہ فرمائے دے پہلی صفت مبارکہ اللہ مبارکہ اے برکتیں علی جائے ایک کہنا برکتیں علی جائے. 157 ملکیں دے لوگ بیت اللہ دی زیارت کرنے رجدے پین رزق کمی نہیں اندی. مبارکہ برکتیں علی جائے. اللہ پاک کا دوسری صفت کیا ہے بیت اللہ دی. اللہ فرمائے دے وَهُدًى لِّلْعَالَمِينَ. اللہ فرمائے دے او لوگو میں تساں سارے جہانا واسطے ہدایت دا مرکز بنائے تا بیت اللہ کامیابی دا مرکز بنائے تا بیت اللہ. میں اللہ پاک نے تورے صراط مستقیم دا ذریعہ بنائے تا بیت اللہ. تساں اگر نماز صحیح کرنی ہے بیت اللہ کو اگر بیت اللہ دو غور کرو. اگر روزے صحیح کرنے میں بیت اللہ تورے واسطے معیار ہے. اگر تساں اپنا عبادت صحیح کرنے تا بیت اللہ معیار ہے. اگر جنت وچ داخلہ گرنے وے تا بیت اللہ معیار ہے. اللہ فرمائے دے وَهُدًى لِّلْعَالَمِينَ. بیت اللہ ہدایت کا مرکز ہے. کیا ہے بولو. ہدایت دنیا دے شہر تو نہیں لبدی. ہدایت پاکستان تو نہیں لبدی. ہدایت دکان دا سودا نہیں جرا پیسے دے کے ونجے تک ہدیاں میں. ہدایت زمین دی فصل نہیں جری کھاد پا کے بیج پا کے پا چھوڑے. اللہ فرمائے دے ہدایت دا مالک میں اللہ کریم میری مرضی میں جے کو ہدایت نے ہوا لیکن صحت منگے نہ منگے تاں بھی دے ساں. روزی منگے نہ منگے تاں بھی دے ساں. اولاد منگے
منگے نہ منگے تاں بھی دیساں گھر منگے نہ منگے تاں بھی دیساں میں کو میری کبریائی دی قسم ہے ہدایت تو تینا دیساں جے تی منگ سے کہنا یا ہدی الیہ مناناب ہدایت دی خاطر رونا پندے ہدایت دی خاطر سجدہ کرنا پندے ہدایت دی خاطر مکے دا سفر کرنا پندے ہدایت دی خاطر راتاں کٹنا پنجن ہدایت دی خاطر جاگنا پندے ہدایت دی خاطر اپنی چادر تے اپنا دامن تے اپنا پلو پھیلاونا پندے ہدایت دی خاطر اپنے اکھاں وچوں آنسو بہاونے پندن ہدایت دی خاطر ہجرتاں کرنا پنجن ہدایت دی خاطر پیسہ قربان کرنا پندے ہدایت دی خاطر اپنی جان دے نظرانے لیونے پندن ہدایت دی خاطر بیت اللہ دیاں زیارتاں کرنا پنجن ہدایت دی خاطر مکہ مکرمہ تے مدینے دا سفر کرنا پندے اللہ فرمائے دے وَهُدًى لِّلْعَالَمِينَ بیت اللہ دی تعمیر پہ کرنن حضرت ابراہیم تے حضرت اسماعیل لمبے چوڑے واقعے سناون دا مقصد نہیں تعمیر تھی گئی ہے اللہ فرمائے منگو میرے پیارے نبیو کیا منگن چاہتے ہو اللہ پاکا کیا منگنے ایک تا دعا ہے جرا کچھ کیتے سے قبول چا فرما دوجی دعا ہے جی میں سونا تیرا گھر بنائے سے ایویں تیرے گھر دا خطیب بھی سونا ہونا چاہیے تریجی دعا ہے یا اللہ ساری تریجی دعا ہے جی میرا خلیل مانگ کیا منگن چاہتے اللہ سنسان علاقہ ہے ویران علاقہ ہے سر سبزہ کوئی نہیں زمینہ ہموار کوئی نہیں کالے پہاڑ بیت اللہ تا بڑا کھڑائی اتھا تا کہیں دا آمن دل نہیں آکھنا اللہ ساتھ میں ورزقہم من الثمرات ساری کائنات دے لوگاں دے دل بیت اللہ تو موڑ دے اللہ فرمائے میرا خلیل اپنا پلو تلے کرو تو جا تریے دعاواں قبول ہیں ایمیں یا کوئی نا ہر کوئی سکھ دے دعا کر اللہ ہر کہیں کو زیارت نصیب کرے ہر کوئی سکھ دے یہ دل دے اندر محبت پیدا کہیں کی تھی اللہ کریم نے تے دعا کہیں دی آئی حضرت خلیل دی تے وارزقہم من الثمرات ساری کیا ضرورت ہے اساں مصر دے کیلے کھاؤں تو مالٹے کھاؤں مصر دے مالٹے تو مصر دے کیلے سا کو مکہ مکرمہ ہے زمین یہ ورزقہم من الثمرات ہیں جیرے ملک دا ساتھی سارے کنے پوچھ دیاں کیرے ملک دے پھل کھو سو سبحان اللہ ورزقہم من الثمرات اللہ کریم نے کی جی دعا قبول کی تھی اللہ فرمیندے مکے دی عظمت دی پہلی وجہ کے اندے اندر بیت اللہ ہے کیا ہے بولو اندے اندر بیت اللہ ہے مکے دی عظمت دی دوجی وجہ کے اندے اندر حجر اسود ہے تھکے بیٹھے ہو مار کا تھکے بیٹھے ہو اجاں صفا مروا جڑنے اجاں تے چنگے بلے زمزم دا پانی پیونے وات مدینے 8 دن لاونے پورے ایک بھی دن جو تو حال لے وڑے ہاں ڈاڈے جبل رحمت سبحان اللہ سبحان ہاں جی جبل رحمت جڑنے بہرحال تساں تکڑے ہو نا انشاءاللہ دعا کر اللہ ہر مسلمان کو سیر نصیب کرے یہ عظمتہ ہے نا کہ کہنا اور کوئی بندہ اتھا بائے کے آکھے چاچن وانگ مدینہ دے سے تے کوٹ مٹھن بیت اللہ آکھو سارے استغفر اللہ کوئی بندہ آکھے تونڈا سے بندہ سچا ہے کہ رب دا قرآن سچا ہے اللہ دا قرآن دے جو ہدایت دا مرکز مکہ ہے بیٹھو میرا پتر برکت دا مرکز بھی مکہ ہے اور مکے دی عظمت نال دنیا دا کوئی شہر نہیں رلدا اندے کولو بندا جو کچھ نہ ہا ایاں کہ چانچن وانگ مدینہ دے وہ ایک جوان دا روح ہوندا ہا برفی کھاون تے تے پیسے کہنا ہوندے انسی روٹی دا گراں دال وچ پا کے تے ول منہ دے سامنے کر کے اپنے روح کو آکھیا کھاوے روح آئے برفی کھاوے روح آئے جلیبی
ہاتھ روٹی دا گرا وہ جلیبی تے برفی سمجھ کے کھا چھڑے رہا نسی جو توفیق ملی پچا کے ساڈا ایہو بیت اللہ ہے ساڈا کہ مدینہ پاک ہی تھی چاچڑا ونجو پہ تے ساڈا سمجھو مدینہ تھی گئے نا نا آ سنے لے حدیثاں دے طالب علم کولو ساری کائنات دے شہر کٹھے کر چاچڑا شریف بھی کٹھا کر کوٹ مٹھن بھی کٹھا کر دنیا دے سیون شریف بھی کٹھے کر اللہ دی قسم چاہ کے آدم مکے دی عظمت دا مقابلہ نہیں کر سکدے کیوں کیونکہ مکے دے اندر بیت اللہ ہے کیا ہے دوجی وجہ غور کری ذرا دوجی وجہ مکے دے اندر حجر اسود کیا ہے فرشتے تعمیر کرن آئے تے پتھر چاہ کے آئے جرا چاندر تو بھی زیادہ سفیدہ کھیر تو بھی زیادہ سفیدہ اللہ دے نبی کریم نے فرمایا امت چم چم کے امت دے گناہاں نے حجر اسود کو اسود کر دیتے کالا کر دیتے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حجر اسود دا کیا مقام بیان کیتے رسول کریم علیہ السلام فرمائے جیرا بندہ حجر اسود کو بوسا چا دے کل قیامت والے نہیں حجر اسود اللہ دی بارگاہ وچ آ کے آدھا کھڑا ہو سی اللہ پاک ہے بندہ ایماندار ہے ایکو جہنم دے اندر داخل نہ فرما ایکو میں کو آ کے بوسا دیتا اللہ دے نبی فرمائے حجر اسود تواڈے ایمان دی گواہی دے سی وج دیکھ دنیا کائنات بے ہوشی دی پرواہ نہیں کریندی مرن دی پرواہ نہیں کریندی اپنے آپ کو ہی میں پیش کر کے حجر اسود دے پوسے تے پیش پہ کریندل اللہ فرمائے دے اے بھی مکے دی دستار ہے مکے دی عظمت ہے اے بھی مکے دا مقام ہے پہلی وجہ ہے کہ ان دے اندر بیت اللہ ہے دوسری وجہ ہے کہ ان دے اندر حجر اسود ہے جان دے حجر اسود ہائے حجر اسود بڑا میں کو کچھ ساتھ ہیں کہ رات کو 3 بجے اٹھی کے وہاں تک موقع مل سی 3 بجے آیا تو بڑا رش وقت کہیں آ کے 8 بجے سویر نہ لوگ ناشتے تو ٹور ویندن اتھا حجر اسود ویلا ہو سا اتھا آیا 8 بجے 3 بجے کی بھی زیادہ رش اللہ اے جڑی کشش اے منظر نہیں قدرت الہی دے کرشمے نہیں مت کو اتنا تک آکساں جائیں مکہ نہیں دچھا جائیں مدینہ نہیں دچھا او کائنات وچ ماں دے پیٹو جنبے ہی کوئی او آیا ہی کوئی دنیا تے بڑے بڑے گرمیاں ہون انجام پن دیکھ لوگیں کو چھٹیاں تھی سن پیسہ کٹھا کیتی پین مری پوے نہیں کہ دے مری وہ انہیں شالا مری منجو مرو مری انہیں تمہاری سیر تھیونی ہے ثواب نہیں تھیونا بیت اللہ ٹور گیا کر سیر بھی تھی سا ثواب بھی تھی سا مکے ٹور گیا کر صرف ثواب نہ تھی سا اکھی کھل سن ایمان تازہ تھی سی دل منور تھی سی ہدایت مل سا صراط مستقیم نصیب تھی سا اللہ دی قدرت دے کرشمے نظر سن رب کبریا دی توحید سمجھا سا اللہ کریم دی قدرت دے نظارے سمجھا سنی اللہ فرمائے دے آتا صحیح ایک واری میں مکے کو ساری کائنات دا صحرا تے سردار بنا دیتے پہلی وجہ مکے دی کیا ہے کہ ان دے اندر بولو بیت اللہ شریف دوسری وجہ حجر اسود حجر اسود تیسری وجہ توجہ کریں آخری بات ہے مکہ مکرمہ دی تیسری وجہ ہے کہ ان دے اندر آب زمزم ہے آب دسو کیرے شہر آب زمزم ہے تیرا چاچنا بے زمزم کے محروم تیرا کوٹ مٹھنا بے زمزم کے محروم ایکڑا بے زمزم اللہ دے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث ابن ماجہ دے اندر رسول کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ دنیا کائنات دے باسیوں جیرا بندہ زمزم دا پانی پیوے اگر بھوکا ہے میں پیغمبر ضمانت دینا اللہ کریم دی بھوک ختم کر بھوک ختم تھی کتنا آب زمزم نال ہر نماز تے آب زمزم ہر صف نال آب زمزم
جرلے پیاس بھوک لگے آب زمزم. اکثر لوگ ڈٹھن سے سویر کو شام تک آب زمزم کوئی شے انہیں کو لوڑ نہیں. آب زمزم نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث اے سوغات مکے دی آب زمزم. آب زمزم دا مقام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی ہیں. امام کائنات نے فرمایا خیر ما ان علی وجہ الارض ما زمزم فیہ طعام من الطعام وشفاء من السقم. اللہ دے پیغمبر نے فرمائے اللہ کریم دی زمین تے ساری کائنات دے پانی کٹھے کر آب زمزم دی عظمت دا مقابلہ نہیں کر سکدے. اے بھوکے واسطے غذا ہے, اے پیاسے واسطے تریو ختم کرن واسطے شفا ہے, اے بیمار بندے واسطے شفا ہے. اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ زمزم دا پانی جیڑا مقصد گن کے پاوے پیوے, جیڑا بندہ زمزم دا پانی جیڑا ارادہ کر کے پیوے, رب زمزم دے پانی دی برکت نالوں دے دل دے ارادے پورے فرما. مکے دی عظمت دی تریجی وجہ کے اندے اندر بولو تے زمزم سبحان اللہ پوتر بلحیز اما حاجرہ علیہ السلام ہیں. اللہ کریم نے فرمایا جرے ویلے اسماعیل نبی کترے تنگ کیتا بر بیابان ویران علاقہ ہے پانی دا نا کہنی پیر دیاں کھریاں مریندا پے معصوم اسماعیل اکھاں وچوں آنسو نہ روندا پے تے ماں دا دل اپنے پتر دا غم تے دکھ برداشت نہیں کر سکدا. ماں اپنے بچے نال بڑا پیار کریندی ہے. ساری دنیا دے پیار جتا مک ونجن مارکا اللہ دی قسم ہے اتو ماں دی ممتا دا پیار شروع تھیندا ہوندے. اپنی اما کو مفت کارخانہ دعا دا سمجھ جنہاں دیاں ماواں مر ونجن انہاں دیاں سپورٹاں ختم تھی وینجن, جنہاں دیاں ماواں مر ونجن انہاں دیاں امداداں مک وینجن آجن. اے تیری دعا دا خزانہ ہے تا بڑھڑی اما ہے, اے تیری جنت دا دروازہ ہے تا اما بڑھڑی ہے, اے تیرے سارے نیک ارادے دی قبولیت دی راہ ہے تا نیک اما ہے. اما دے دل دے اندر بچے دی بڑی تڑپ ہوندی ہے. بچہ کالا ہے, بچہ بھکھا ہے, بچہ پریشان ہے, اما دا دل برداشت نہیں کریندا. حضرت اسماعیل پیاس تے ترے کے پریشان ہیں اتے اما حاجرہ کیولے صفا دا چکر لیندی ہے, کیولے مروہ دا چکر لیندی ہے. توجہ میری طرف ریاض چ زمزم, جدے چ زمزم, مکے چ زمزم, مدینے چ زمزم. اللہ فرمے دے او حاجرہ اے رکن واسطے نہیں آیا, اے تا عظمت پا کے آئے. ایندا بڑا مقام ہے. اللہ دی زمین تے جتنا پانی ہے نا سارے پانی کٹھے کر زمزم دی عظمت دا مقابلہ نہیں کر سکدے. اللہ فرمے دے لوگوں مکے دی بڑی عظمت ہے. پہلی وجہ ایندے اندر بیت اللہ ہے, مکے دی بڑی عظمت ہے. دوسری وجہ ہے کہ ایندے اندر حجر اسود ہے, مکے دی بڑی عظمت ہے. تیسری وجہ ہے کہ ایندے اندر آب زمزم ہے. آخو مکہ عظمت اللہ شہر ایک ایک ہے نا. امام کو دیکھ, اون دی نماز دیکھ, اون دا سینے تے ہاتھ بدھنا دیکھ, اون دا رفع یدین دیکھ. قرآن جو آدے وَهُدًى لِّلْعَالَمِينَ, قرآن غلط ہے نعوذ باللہ. میں مولوی دنیا دا سچا یا کوئی دنیا دا مولوی سچا ہے نہ کھڑ مولوی دی گال تے تے کہیں آکھیا تا نہیں جو تم مولوی دی گال تے کھڑ. اللہ نے تے کو عقل دیتے. سبزی گھنن دیواری آوے پوری منڈی پھر دیں, کپڑے گھنن دیواری آوے پوری مارکیٹ پھر دیں, تھاں گھنن دیواری آوے سارے کمبھار پھر دیں, ہر شے پھر دیں. دین دیواری آوے آدھے کیا کروں سادہ مولی جو نہیں آدھا. اللہ دی قسم چاہ کے آدھا ہوئے وڈور دے غیرت مند مسلمانوں مکہ مکرمہ ونجو تو بیت اللہ دے امام کو دیکھو. اگر بیت اللہ دا امام رفع یدین نہیں کریں دا میں تو کو گارنٹی نہ لادا نہ کیتا کرو, اسا بھی نہ کرے سوں. بیت اللہ دا امام غلط طریقے تے نماز نہیں پڑھ سکدا, نہیں پڑھ سکدا. اور رب نے غلط طریقے والے امام کو بیت اللہ دے مصلی تے کھڑن دی توفیق ہی نہیں
دیونی. کیوں؟ اللہ نے آج کو 1500 سال پہلے اعلان کر دیتے اپنی سچی کتاب وچ. یا تو آکھو کتاب جھوٹی ہے, اگر کتاب کو سچا منے دے ہو اللہ فرمائے اے او بیت اللہ ہی وے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. او کائنات کے مسلمانوں, کائنات کے مسلک پرستوں, کائنات کے فرقہ پرستوں, کائنات کے پیر پرستوں, میں اللہ پاک نے اپنے گھر بیت اللہ کو ہدایت کا مرکز بنائے, صراط مستقیم کا مرکز بنائے. اگر تو کوئی اختلاف ہے رولا پئی ودے ہو جو کرنا چاہیے رفع یدین یا نہیں کرنا چاہیے, ہاتھ سینے تے بدھنا چاہیے یا نہیں بدھنا چاہیے, کائنات دے کہیں مولوی دی نہ منو. بیت اللہ دا امام غلط نہیں ہو سکدا. بیت اللہ دا امام جی میں نماز پڑھے اوے پڑھن شروع کر, اوہ نماز محمد مصطفیٰ دی نماز ہے. رولا ہی ختم, رولا ہی ختم ہے. یہ قرآن نہیں آکھا اللہ سے آکھے جو بیت اللہ دے امام کو دیکھو, اللہ سے آکھے. یہ قرآن ہے. سورۃ آل عمران پڑھی ہوئی آیت نمبر 26 کھول ترجمہ پڑھ. اللہ فرمے دے اگر تو بھٹکیا ودئی تیری ہدایت کتھاں ہے؟ بولو کتھاں ہے؟ بیت اللہ ہے. تیری ہدایت بیت اللہ ہے. اپنی ہدایت دیکھنی بیت اللہ مجرے. مکے دی بڑی عظمت ہے, وقت نہیں وگرنا تک تفصیل عرض کراں. حضرات تو آکھیں مکہ تا ڈاڈھا سنایا, مدینہ نہیں سی سنایا. ہاں جی میں مکہ عظمت والا ہے, آکھو ایویں مدینہ بھی. بولو مدینہ بھی. مدینہ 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 وڈا سن دے ہو, لیکن جنہیں کو سن دے ہو تو کو مدینے چ لب سن کائے نا. مدینہ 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 بہویں. السلام علیکم دی جاتے اکثر مدینہ بھائی, مدینہ بھائی, مدینہ بھائی, مدینے کہیں نہیں ہوندے. امام تکبیر مکبر تکبیر آکھے, امام آدھے سوو استو تراسو. مسجد نبوی دا امام ہے, صفا سیدھا کروے نہ پے. مدینہ مدینہ مدینے والے کو پیشاب آ گئے. وہ مارکا کتھا ہونا کہ ساڈی ایندے پیچھے نماز نہیں تھیندی. میں کہ 1.5 لاکھ چٹ کر رہی ہیں اگر تیری ایندے پیچھے نماز نہیں تیری کہنے پیچھے تھیندی. میں آپ اپنے اکھی نال دچے ہن عمرے تے ڈاکٹر شیخ الاسلام طاہر القادری صاحب کو مسجد نبوی وچ امام دے پیچھے نماز پڑھدا. آپ خود کرسی دے اوتے گھدی ودے ہن نماز پڑھی سی, لیکن جے لئی تھا میں اقتباسی لچھے دار خطاب کرے سی ساری مدینے والے دے پیچھے نماز نہیں تھی. مدینہ مدینہ ہے نا, مدینہ مدینہ ہے. مدینے دا پرانا نام ہے یسرب. یسرب دا معنی ہے ویران جگہ, یسرب دا معنی ہے بربادی. اللہ دے نبی فرمائے لوگو اے پہلے یسرب آ جڑا محمد کریم دے قدماں دیاں تلیاں لگن تے مدینہ بن. مدینے دا معنی ہے آبادی, مدینے دا معنی ہے شہر. اے مدینہ ہے ہن یسرب نہیں, اے مدینہ ہے. تو مدینے دی بڑی عظمت ہے. مدینے دی میرے نبی کریم علیہ السلام دعا کریں جو یادن اللہ کریمہ جی میں محمد کریم دے دل چ مکے دا پیار پاتا ہی اویں مدینے دا بھی پیار پا چھوڑ. یہ نبی دی دعا ہے. اگلے لفظ سنی, نبی کریم فرمائے او اشدا یا اللہ چلو این کر جی میں مکے دی محبت میرے دل چ پا چھوڑی, مکے کے کئی سے زیادہ مدینے دی محبت میرے دل چ پا چھوڑ. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے دعاواں فرمایا. اللہ دے نبی دے شہر دی بھی بڑی عظمت ہے. امام کائنات حضرت ابو ہریرہ چند باتاں کر کے بات ختم. حضرت ابو ہریرہ حدیث دے راوی ہیں, فرمیندے امام کائنات فرمیندے بیٹھے ہیں حدیث بخاری شریف دے اندر ہے. اللہ دے نبی کیا بیٹھے آدے ہیں الا قابل مدینہ ملائکۃ لا يدخلها الطاعون ولا الدجال. اللہ دے نبی فرمیندے بیٹھے ہیں مارکا حضرت ابو ہریرہ بیان کریں اللہ دے نبی فرمیندے مارکا مدینے دا راستہ ایو جے راستے مدینے دے ہر راستے تے اللہ کریم دے فرشتے چوکیداری کھڑے کریں اللہ کریم دے فرشتے نگرانی کھڑے کریں. اے او مدینہ ہے جڑے مدینے دے اندر طاعون بیماری داخل نہیں تھی ہونی. اے او مدینہ ہے جڑے مدینے دے اندر دجال
دجال داخل نہیں تھی ہونا، کیونکہ جیرے مدینے دے اندر اللہ دا پیغمبر داخل تھی چکا ہوئے او مدینے دے اندر دجال داخل نہیں تھی سکدا۔ دوجی حدیث اللہ دے پاک پیغمبر دعا بیٹھے کرنن، اللہم اجعل بالمدینہ زیف ما جالت بمکہ تا، اللہ پاکا جنہیں مکہ مکرمہ کو برکت اللہ بڑھائی ڈبل برکت پیدا کر مدینہ منورہ دے اندر، مکے چی برکت پیدا کی تھی تو مدینے دے اندر بھی برکت پیدا کر۔ مدینے دی عظمت دی پہلی وجہ کہیں دے اندر مسجد نبوی ہے، مسجد بیت اللہ مکے دے اندر ایک نماز پڑھ لکھ نماز دا ثواب۔ مسجد نبوی اللہ دے نبی فرمائے جرا ایک نماز پڑھے 1000 نماز دا ثواب، کیتی دا 1000 نماز دا ثواب۔ اللہ سبحان، توجہ ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے مدینے دی عظمت دی دوجی وجہ کہ ان دے اندر ریاض الجنہ ہے، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے منبر تے میرے گھر دے درمیان جڑی جگہ ہے اے ریاض الجنہ ہے، جڑا بندہ ان دے اندر نماز پڑھ گنے سمجھو جنت دے اندر پڑھ گن سی۔ اللہ پاک نے مکے دی بھی عظمت بنائی ہے، مدینے دی بھی عظمت بنائی ہے، تے نبی کریم علیہ السلام نے فرمائے جڑا بندہ مدینے دے اندر فوت ہو ونجے کل قیامت والے دن انی میں ان دی سفارش کرے سا اگر ایمان دی حالت چ مدینے دے اندر فوت ہو ونجے۔ ہی واسطے اللہ دے پیغمبر دا یار حضرت عمر بن خطاب رو رو کے دعاواں کھڑا کریں دے، اللہ ارزقنی شہادتن فی سبیلک وفی بلد رسولک، اللہ پاک موت تو لیونی ایک تا شہادت دی دے دوجا مصطفیٰ دے شہر چلے۔ اللہ فرمے دے تیجا دعاواں قبول ہیں، تیجا اعزاز میں اپنی طرفوں پہ لینا، شہادت دی بھی ہوئی، مدینہ بھی ہوئی، دا پیغمبر دا مسلح بھی ہوئی، وہاں تک میں شہادت دی موت دینا پیاں۔ اللہ دے نبی فرمائے چیرا بندہ مدینے دے اندر فوت ہوئے سی ایمان دی حالت دے اندر، میں اللہ دا پاک نبی قیامت لیوں دی سفارش کرے سا۔ اللہ پاک فرمے دے سارے دنیا دے شہر اللہ مکے مدینے دی دستار دا مقابلہ نہیں کر سکتے۔ کیوں؟ کیونکہ مکے دی نسبت بھی مصطفیٰ نال تے مدینے دی نسبت بھی، بولو بولو بولو، مدینے دی نسبت بھی مصطفیٰ نال۔ امن اٹھائیے، امن اٹھائیے، اللہ پاک نے امن بنائے، وجہ کیا ہے؟ دو گال ہی دس کے اپنی بات ختم، توجہ کر۔ 1925 دے قریب سعودی عرب دے اندر مکے مدینے دے ہوتے ترکی حکومت